ایران دے مکے دے آکے نا تے ایران دے باہر کھڑے ہو گئے کہ مسلمانوں دا شہنشاہ آ رہا ہے، اسی او دا استقبال کریں گے، سونے دا ہار حضرت عمر فاروق لی بنوایا۔ یہ خیال کر رہے ویکھو کتنا بڑا شہنشاہ من لگا عمر فاروق جن نے عالمی پاور اس دور دا امریکہ فتح کر لیا۔ جدو دولت آئی سی نا ایران تو مدینے تے پہلا اونٹ مدینے سی تے آخری اونٹ ایران سی، اتنی دولت سی۔ وہ سوچ رہے کہ بہت بڑا شہنشاہ آ رہے ہیں، تے ویکھے تے اونٹ تے ایک بندہ بیٹھا ہے تے ایک نے مہار پکڑی ہے تے دو ہی آ رہے نے۔ تے عیسائیاں دے پادری تے عیسائی لکھاں دی تعداد تے کھڑے تے مسلمانوں نو صحابہ نو پوچھ دینے اے کون آ رہے؟ صحابہ فرمایا اے تے عمر فاروق نے۔ انہاں کہ کلے ہی آ رہے نے، ایک ہی غلام لے کے آ رہے نے نال، اساں تے سوچیا بہت بڑا لشکر لے کے آون گے۔ او جڑا سواری تے بیٹھا سی نا انہوں لوگ سونے دے ہار پا رہے۔ مسلمان کہنے لگے عمر فاروق ہے نہیں جڑے سواری تے بیٹھے نے وہ تے غلام ہیں، عمر وہ نے جنہ واگاں پھڑیاں نے۔ سبحان اللہ کھوئے تھے۔ وہ پادری حیران رہ گئے، انہاں کہا جی انہاں واگاں کی پڑیاں ہیں تے سواری تے بیٹھے نے۔ آکھا ایک اونٹ تے مدینے آئے نے نا تے بندے دو سن اونٹ ایک سی تے انہاں باری رکھی سی کہ جدو تو تھک جاویں گا پھر میں بیٹھاں گا، جدو میں تھک جاواں گا پھر تو بیٹھے گا۔ تے جدو ایران دے قریب سرحد دے آئے نا تے اونٹ تے بیٹھن دی واری آگئی غلام دی۔ انہیں عرض کیتی حضور واری تے میری ہے پر تسی بیٹھو۔ فرمایا کیوں؟ غلام نے عرض کیتی حضور نواں نواں اسا فتح کیتا علاقہ، ذرا تھوڑی دھاک بٹھائیے، تسی سواری تے بیٹھو میں واگا پھاڑنا۔ آپ نے ارشاد فرمایا میں کملی والے کل پڑے ہاں۔ آپ تھوڑا دور رکے تے مسلمانہ پیغام بھیجا حضور ذرا سوٹ چنگا پا کے آیا جائے۔ پر حضرت عمر فاروق جڑا سوٹ پا کے ایران گئے سن نا وہ پھٹیا سی، او دے وچ جگہ جگہ ٹکیاں تے کپڑے لگے نے۔ وہی سوٹ پا کے آئے تھے، صحابہ کانے چرز کی تھی حضور نواں نواں علاقہ فتح کیتا، کوئی چنگا سوٹ پا کے آ جاندے۔ تے آپ فرما دے نے جنہ دی عزت سوٹاں نالے او عزت پان، ساڈی عزت دین والے او ساڈے کول ہے۔ او جدو سونے دا ہار پادری پاون لگا نا حضرت عمر فاروق دے گلے چ، آپ نے فرمایا کہ انہاں کہا جی ساڈے علاقہ تساں فتح کیتا سی تہاڈا استقبال کر رہے ہاں۔ سونے دا ہار پکڑ کے سٹ کے حضرت عمر فاروق فرما دے نے میرے واسطے محمد دی غلامی دا پٹا ہی بڑا ہے۔ وہ عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ